پر قادیان دے کیڑے دی بیوی نو درجہ دیویں او دے بارے تینوں خیال نہیں آیا قیامت دے دن کی منہ وکھاویں گا سیدہ زہرا پاک دے ابے نو دنیا پھونک دی ہووے انہاں نال تیرا تعلق ہووے ایہو جہی بیماری ایہو جہی صحت نال بیماری نو ترجیح دے دے ایہو جہی خوشی نال موت نو ترجیح دے دے بس کوشش کر راضی چودھری ملک خان ہووے نہ ہووے نبیاں دا سلطان راضی ہو جاوے جدو اللہ دا نبی راضی ہو جاندا اے رب کعبہ دی قسم اے پھر دنیا ویکھ دیئے وقت دا وزیر اعظم ڈاکٹراں نوں اودی بیماری نہیں پئی لبھدی وقت دا حاکم ہاتھ وچ جھاڑو لے کے نکی جی کوٹھڑی صاف پیا کردا اے اکے اودے اشاریاں تے قانون بدل دے نے او خدا دی لاٹھی پہ آواز جے ڈرو اے سردارو اے ملکو نوابو خانو جڑا بندہ محمد دی عربی دی عزت نامو اس دا پارا دیندا اے قسم رب کعبہ دی وقت دے خوش کتب بدال ہاتھ بن کے اس ان پڑھ غازی علم الدین دی چار پائی کول کھڑے ہوندے نے جڑا حضور دی عزت دا پارا دیندا اے رات تک جنو دنیا جان دے نہیں سی اگلے دن غازی ممتاز حسین قادری بن کے لوکاں دے دماغاں نو معطر کردا اے اودے جنازے دے اجتماع وچ اقواس اقتاب ابدال شریک ہو کے جنہاں دے ہاتھ چومن لئی لینا لگیاں کھوندیاں نے آندے نے اساں چار بجے تو لے کے رات تو ہن تک وضو ڈکی ہو جائے وجہ کی ہے آندے نے پتہ ہے اس عاشق دا جنازہ پڑھے جان نال اللہ وی راضی ہو جانا ہے اللہ دا رسول